ناچیز دا بیان ہے امہات المؤمنین صلوات اللہ وسلامہ علی نبینا وعلیہن دا سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دا جنت دے اندر یقینی ہم سفر اور ہم رفاقت ہونا، دوسرے لفظیں اللہ دے پاک محبوب دیاں گھر والیاں پاکاں اسی طرح یقینی جنتی نے جس طرح خود اللہ دا محبوب یقینی جنتی۔ اس موضوع دے بیان کرن دا مقصد انہاں خبیث روحاں دا رد کرنا ہے اور مومنین مسلمانہ دا دل مطمئن رکھنا ہے۔ جیڑیاں خبیث روحاں حضور دے ازواج مطہرات نو نعوذ باللہ من ذالک بکواسات کردے نے، انہاں نو جہنمی، انہاں نو منافق، انہاں نو حضور دی امت دا دشمن، دین دا دشمن، اس طرح دے بکواسات کتے دے پتر کردے نے۔ حالانکہ انہاں دے سر تو پیران تک خود انہاں دا مطالعہ کیتا جائے، انہاں نو ویکھیا جاوے تو خود اسلام دی دشمنی بن کے بیٹھے ہوندے نے۔ جڑے خود اسلام دی دشمنی انہاں دے بدن تو جھلک رہی ہوندی، وہ ایڈے پاک لوکاں دے اوتے زبان کھول رہے ہوندے نے۔ یہ ساری سکول دی لعنت تے نحوست ہے۔ کیوں؟ سکول دا کم ہے بندے نو بے لگام بنا دینا۔ جڑا کوئی خدا پاک دا خوف ہے بندے دے دل وچ، جیڑی کوئی انسانیت ہے وہ ساری ختم کر دینی۔ وہ پھر جس لئے بندہ بے لگام ہو جائے، جو مرضی بھوکی جائے۔ اس سے واسطے میاں شیر ربانی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے سن، بیلیو جدوں دی غیراں دی پڑھائی آئی ہے بے ادبی گستاخی ود گئی۔ خیر جنہیں اس لعنت اور آگے چھاڑ مارنی ہے سانو دے نال کوئی نہیں، لیکن تواڈے ورگے سادہ دل بندے جڑے نے انہاں دے دلاں نو مطمئن رکھنا، وہ کم علمی دی وجہ نال انہاں دے جال وچ پھس نہ جان، انہاں دی بک بک نو صحیح نہ سمجھ بیٹھنا۔ جڑا صاحب ایمان بندہ ہے ان پختہ ایمان والا، وہ تے ایہو جائے بکواسات نو سننا بھی گوارا نہیں کرتا، تو او دے تے ذرہ برابر اثر بھی نہیں ہو سکتا۔ وہ سمجھ رہا ہوں کہ کتا پاؤں رہا کی ہے، لیکن جڑے کمزور ایمان اور کم علم لوگ نے نا انہاں واسطے نقصان ہوتا ہے۔ انہاں واسطے میں موضوع تیار کیتا ہے۔ ایجنسیاں ملعون ایجنسیاں تواڈیاں ملعون حل و عقد والے وہ خود نئے تو نیا گستاخ پیدا کرتے ہیں، انہوں طاقت دیندے نے، انہوں حفاظت دیندے نے، انہوں بھوکان دا خود سارا منصوبہ دیندے نے۔ سب کام تواڈیاں حکومتاں خود کرانی ہیں، لیکن قوم بے ایمان ہے، منافق ہے، بے ضمیر قوم بن گئی ہے نامراد۔ ہر ایک دا رخ تے سکول والے وہ پھر جو ذہنوں بنا رہے ہیں اسے دے چل رہے ہیں۔ ورنہ تواڈیاں حکومتاں دا دین دشمن، اسلاف دشمن، گستاخ ہونا یہ تے انج واضح جے میں سورج چڑھے۔ اساں تے جدوں بھی کسے بڑے تو بڑے افسر نال گل کیتی ہے وہ فوراً دوسری گل تے من کے خود بیٹھ جاندا ہے کہ جی بالکل تسی صحیح کہہ رہے ہو، وہ جی بالکل ہویا تے انگریزاں دا نظام، وہ بالکل جی فلاں۔ لیکن ہر کسی نو ایک ہڈی لگی، وہ ہڈی دی جان نہیں چھڑ وہ خدا نو چھڑ سکتا ہے، رسول نو چھڑ سکتا ہے، سب کو چھڑ سکتا ہے، وہ تنخواہ دی ہڈی نہیں چھڑ سکتا۔ مولوی بڑھ گئے، پیر بڑھ گئے، دن بدن چھڑا مار مار کے بڑھ گئے۔ ہر کسی دی زبان دوتے ایک بھوک سنو گے، او جی کی کریے جی، حالات ہیں جی، آخر جینا بھی تے ہے نا، زمانہ بھی کو نواں کتے جا رہا ہے جی، کی کریں گے جی، کھاواں گے کیویں، رواں گے کیویں، جیواں گے کیویں فلاں۔ ایک کتے دے بچے ہر ایک دوسرے منہ دوتے۔ ورنہ مسلمانوں دے معاشرے
سید الانبیاء والمرسلین صلی اللہ علیہ وسلم دے ازواج مطہرات، آپ دے اہل بیت، آپ دے گھر شریف دے اتے، آپ دے صحابہ دے اتے، آپ دے اسلام دے اتے، آپ دے قرآن دے اتے، آپ دی شان دے اتے زبانہ کھلن تے مسلمان سنن یہ تو بندا۔ پھر اتوں کتے دے پتر جڑے اگوں حرام دے کافراں دے لانتیاں دے سردار بیٹھے نے بغیرتاں دے، وہ اگوں کہہ چھڑدے نے او جی دیکھو دلہ یاری صاحب فلانے او جی بول رہے ہیں، وہ کسے تو جواب ہی نہیں دیتا جاندا، کوئی انہوں جواب دین والا سنیا ہے کوئی نہیں۔ لاکھ دی لعنت حرام دیا، جس وقت اودا تے بارلا یا گدڑ کسے پاسوں چیکاں مار رہے ہون، کتے دے بچیا کوئی بڑا ہی حرام دا ہونا ہے جڑا آکھے یار انہاں نو جواب دین والا کوئی بھی نہیں۔ سور دیا بچیا جواب ہوتا ہے کسی گل دا جواب ہوتا ہے، بالکل سورج دی طرح روشن گلاں۔ مومن تے بنیا ہی تاں ہے انہیں اللہ دے پاک محبوب دے گھر نو، اللہ اکبر، کائنات دے ہر گھر تو اعلیٰ تے افضل سمجھا تا مومن بن۔ جیڑا گھر مبارک محبت وحی اللہ دی وحی اترن دا گھر ہے، محبت وہ گھر ساری کائنات تو افضل ہے تے اوتھے وحی آئی۔ وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ، اے نبی دیاں گھر والیاں یاد کرو ان آیاتاں نو جڑیاں تواڈے گھر وچ اللہ دے رسول پڑھدے رہندے نے۔ کناں نو حکم ہو رہے، یہ اولین مخاطب کون نے؟ حضور دے ازواج مطہرات۔ میرے دوستو تواڈے اطمینان اور تسلی دی خاطر اور انہاں دی فرمائش اور دعوت نو جواب دا جامہ پہناون دی خاطر جنہاں نے آکھیا کہ منو کہ اے دلہ یاری دا یار یا جہلمی دا جواب تو دے ساڈے کول دا کوئی نہیں، انہاں کیونکہ منو دعوت دیتی تے اللہ دے فضل و کرم نال میں کئی جواب دے چکے ہیں جنہاں پھر انہاں وچوں کسے نے ہاتھ نہیں لایا، نہ لا سکے گا، ختم۔ اے ہون جڑا موضوع پیش کر رہے ہیں اینو میں تیسری باراں پیش کر رہے ہیں۔ ایک باراں اردو اچ پیش کیتا ہے، ایک باراں پنجابی اچ او دریا حویلی منڈی احمد آباد دے کنارے تے ماشاءاللہ بہت مجمع سی اوتھے، اج بھی لوکاں نو تکلیف ہو رہی ہے، میں نگاہ جا شادی حال ہے، بیچارے بہت پریشان کھڑوتے نے، سمجھ آ رہی کوئی نہ؟ امہات المومنین یہ انہاں پاکاں دا لقب ہے، مومناں دیاں ماواں، مومناں دیاں ماواں۔ تو صدیق اکبر نے، فاروق اعظم نے، عثمان غنی نے، حیدر کرار نے، سیدنا معاویہ نے، حسن حسین پاک نے، یہ سب مومن نے تے انہاں دیاں ماواں محبوب دیاں گھر والی۔ وہ سمجھ دے بیٹھے سیر الاعلام دے اندر امام ذہبی نے لکھے ہے بالکل صحیح سند نال ثابت کہ حسن حسین پاک سیدہ طیبہ صدیقہ اما عائشہ پاک تو پردہ فرماندہ انہاں دا پردہ فرمانا دسدا ہے۔ نبی دیاں گھر والیاں پاکاں نو کس تقدس دی نگاہ نال حسن حسین پاک ویکھدے سن۔ تو دوستو ہن موضوع دے اوتے عنوان دے اوتے غور فرماؤ۔ عنوان کیے حضور دیاں گھر والیاں جنت وچ حضور دیاں رفیق نے یقینی طور دے اوتے، جویں حضور یقینی جنتی نے اوویں نبی دیاں گھر والیاں پاکاں یقینی جنتی۔ میرے دوستو
بیان اللہ دے قرآن وچ کیوں دعوی یقینی ہے کیونکہ دعوے چ میں آخیا جی میں مصطفیٰ کریم خود یقینی جنتی نے اوویں حضور دیاں گھر والیاں پاکاں یقینی جنتی تو دعوی یقینی ہے یقینی دعوے واسطے دلیل بھی یقینی ہوندی ہے برہانی ہوندی ہے ورنہ دعوی ثابت نہیں ہو سکنا لہذا ظنی دلیل نہیں پیش کروں گا یقینی دلیل اور یقینی دلیل اللہ دا قرآن احادیث متواتر ہون پھر یقینی ہوں اگر آحاد نے تو ظنی ہوندی ہیں اور شیعہ مذہب دے تمام وڈے امام اس گل دے متفق نے کہ اخبار آحاد 1 2 3 4 5 راویاں دیاں روایتاں او نہ علم دا فائدہ دیندیاں نہ عمل دا نہ موجب علم نہ موجب عمل شریف مرتضی عالم الہدا نے اس دے اوتے پورے رسالے لکھے نے شریف مرتضی دے بھائی سکے شریف رضی نے نہج البلاغہ جمع کی تھی جس دے اندر انہاں اپنے زعم اور گمان کے مطابق مولا علی دے خطبے تقریرہ جمع کی تھی اور سمجھدے نے قرآن تو ود نہج البلاغہ نو انہوں نے گل لکھی 1 2 3 4 روایتاں 5 روایتاں راوی ہو جان تو انہوں نے اخبار آحاد اکے دکے روایتاں اکا دکا روایتاں انہوں نے کیا جاندہ ہے روایتاں کرنے والے راوی آکھیا جاندہ ہے انہوں دی گل وہ کہندے نے یقینی نہیں ہوندی افسوس ہے کہ شیعہ مذہب دے ذمہ دار لوگ یہ لکھن کہ اخبار آحاد نال کوئی علم و عمل لازم نہیں ہوتا لیکن اج ہر پاسے اخبار آحاد تے جگتے رہیاں اونا گلاں دے نال یقینیات نو نعوذ باللہ من ذالک رد کیتا جاندا ہے جڑیاں گلاں تھڈو جھوٹ نے ثابت ہی نہیں میں کم نہیں کراں گا قرآن مجید یقینی دلالتاں نال ثابت کراں گا جے میں مصطفیٰ کریم یقینی جنتی نے اوویں محبوب دا گھرانہ یقینی جنتی یعنی اہل بیت اطہار یعنی حضور دے ازواج مطہرات اللہ دا قرآن النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه نبی ایمان والیاں دے زیادہ قریب انہاں دیاں جاناں تو بھی دیوبند مدرسے دے بناون والے قاسم نانوتوی نے اولا بمانا اقرب لکھیا قریب تر مومن دی جان اینا نیڑے نہیں جنہ محمد کریم نیڑے نہیں
دوسرا معنی اولا بمعنی احق کہ نبی مومنہ دیاں جاننا تے انہاں دی جان نالوں بھی بہتا حق رکھ دینے. میری تواڈی جان دا انہاں حق ساڈے تے نہیں جنہ حق ساڈے تے کملی والے دا. یہ قرآن حکیم دے دو معنی کیتے گئے، دو میں معنی برحق. نبی قریب تر یہ بھی حق. نبی سب تو زیادہ حق رکھن والا ہے مومن تے، یہ بھی برحق. توجہ فرماؤ ذرا، اور غور فرماؤ گے. النبی اولا بالمومنین، نبی نو مومنہ تو زیادہ، مومنہ دیا جانا تو ود قریب فرمایا گیا، ود حقدار فرمایا گیا. ہن جنہ مومنہ دے رسول قریب تر نے اور زیادہ حق رکھن والے نے، ہن سچی دسیا جے او مومن خالص ہون گے یا منافق ہون گے؟ بولو تے صحیح مرو. اللہ جو فرما رہے ہے مقام میں مدحت دے اندر تعریف فرما رہے ہے مصطفیٰ دی، منت احسان بیان فرما رہے ہے مومنہ تے فرماندا ہے میرے نبی دی شان ہے تھوڑی جان نالوں بھی تھوڑے بہتے قریب نے، تھوڑی جان نالوں تھوڑے تے ود حق رکھ دے نے. ہن سچی دس جنہ دے بارے خدا خبر دے رہے ہے وہ مومن منافق ہون گے یا خالص ہون گے؟ کیا اللہ نے اپنے حبیب دی توہین کرنی سی؟ جے رب دا مقصد یہ ہوئے کہ جیڑے منافق نے او بھی وچ تے جیڑے مومن نے خالص او بھی وچ، تے منافقان دے اتے زیادہ حق ثابت کرنا رسول دا تے رسول نو زیادہ قریب آکھنا نیڑے آکھنا منافقان دے، یہ تے رسول دی بے عزتی، یہ تے رسول دی توہین ہے. تے اللہ توہین کرنی سی کیا؟ معلوم ہویا النبی اولا بالمؤمنین، یہ جڑا لفظ آیا کھڑا ہے المؤمنین، یہ آل دسدا ہے پیا کہ ایتھے کامل مومن نے، یعنی جڑے منافقت تو پاک نے. اللہ فرماندا ہے جیڑا بھی کوئی منافقت تو پاک ہوئے گا میرے مصطفیٰ دا ایویں ہی حق سمجھے گا اپنے تے. ہن جنہ خالص مومنہ نو اللہ پاک پہلو ذکر فرمایا ہے، انہاں دے بارے پھر فرماتا ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، اور نبی کی گھر والیاں امہاتہم، اوہی مومن جڑے پیچھے ذکر ہوئے. مومن مخلص نبی جنہ دیاں جانا تو ود نیڑے، نبی جنہ دے اتے ہر چیز تو زیادہ حق رکھ دینے، اونا مومنا دیاں ماواں نے نبی دیاں گھر والیاں. اور گل سمجھنا، جیڑے مومنا نو اللہ نے مصطفیٰ کریم دے نال اس طرح ذکر فرمایا ہے، انہاں مومناں دے بارے فرماؤندا ہے
کہ نبی دیاں گھر والیاں انہاں دیاں ماواں نے. ہن جڑے پیچھے مومن ذکر ہوئے او تے ہوئے مخلص. تیدا مطلب ہے پھر اگے جدوں انہاں دی ماواں فرمایا جا رہا ہے تے اوہی مخلصاں دیاں ماواں آکھیا جا رہا ہے نا. تو ہن اپنی اگلی گل آپ ہی سمجھ لے کہ جدوں مومن مخلص مومناں دیاں ماواں آکھیا جا رہا ہے تے جویں پتر مخلص مومن نے پھر ایویں ماواں بھی خالص مومن نے. ورنہ یہ تے انہاں مومناں دی بے عزتی سی کہ منافق ماواں نو رب فرماندا انہاں دیاں ماواں نے. جس لئے مالک فرما رہا ہے النبی اولا بالمؤمنین اس لئے ابو بکر عمر وچ نے عثمان وچ نے حیدر کرار وچ نے حسن حسین وچ نے. اللہ فرماندا ہے میرا نبی انہاں دی جان تو بھی ود نیڑے وے. میرا نبی انہاں دی جان دے اوتے زیادہ حق رکھدا ہے. انہاں حسن حسین تے علی اپنا حق نہیں رکھدے جنہ پاک محمد کریم انہاں دے اوتے حق رکھدے نے. ہن توجہ فرما جس لے حیدر کرار پیچھے اللہ نے خالص مومناں وچ انہاں نو ذکر فرمایا تے اگے فرماندا ہے نبی دیاں گھر والیاں انہاں دیاں ماواں نے. تے سمجھ لے حیدر کرار دی ماں پیا فرماندا ہے ابو بکر دی ماں پیا فرماندا ہے عثمان دی ماں پیا فرماندا ہے عثمان دی ماں پیا فرماندا ہے علی دی ماں پیا فرماندا ہے حسن حسین دی ماں پیا فرماندا ہے. ہن آپ ہی دس جے ایک خالص مومن نے پھر انہاں دیاں ماواں انہاں تو ود خالص نے. اگر ماواں نو خالص نہ منیا جاوے اگر ماواں نو خالص نہ منیا جاوے تے منافق آکھیا جاوے تے پھر منافقاں نو منافق ماواں حیدر کرار دی آکھڑیاں پین گیاں. پتر ہون خالص ماواں منافق. اللہ دسے قرآن وچ تے انہاں پاکاں دی بے عزتی سی معلوم ہویا. اللہ دا قرآن پیا دس دے جھلی دیا پترا جنہاں نو مومن خالص پیار نے انہاں تو ود انہاں دیاں ماواں نو خالص. اور کنجرو آخدے نے حیدر کرار قرآن دا سارا علم رکھدے نے ایڈا عالم ہی کوئی نہیں آخدے جے آخدے جے اگوں حیدر کرار بولیا نہیں وہ تے جاندا سی اے تے منافق ماواں نے تے اللہ نو کہندا اللہ سونیا ساڈی ایڈی بے عزتی کرن دیا منافقاں نو ساڈیاں ماواں کہن دیا. جے کنجری دیا پترا حیدر کرار سن کے سر جھکا بیٹھے نے تے پھر مننا پینا حیدر کرار دا بھی یہ عقیدہ سی اساں انہیں پاک نہیں جنہ ساڈیاں ماواں پاک نے. جو جے اے منافق ہوندیاں تے قرآن دے معنی سمجھن والے او اللہ نو اللہ دے رسول نو کہہ دیندے کہ پھر انج تے نہ ازواجہ امہاتہم نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں نے. اے تے منافق نے تے منافق دشمن ہوتا ہے.
تے اللہ سونیا مڑ قرآن بدل تو آکھ ازواجہو عدواتہم نبی دیاں گھر والیاں مومنان دیاں دشمنان نے او کنجرا سارے ماں آکھن دے اتے خوش مطمئن راضی دل سکون اچ رکھ کے بیٹھے نے کافر دیا پترا بھونکنا تو ہی سی تیری ماں دے اتے 100 خنزیر چڑھیا ہونا ہے تے تو کلا نطفہ بنیا ہونا کتی دا پتر امریکہ اچ بیٹھ کے پاؤں کنڈیا وہ جتھے بہ کے پاؤں کنڈیا اے پاک ہیں سور دیا بچیا معبون فرنگ معبون فرنگ اوتھے بہ کے پاؤں گنڈیا جنہاں بہ کے پاؤں گنڈیا انہوں نے پلیت کہو پھر میں وینا تو کتھے بہنا ہے گشتی ماں دیا پترا جنہاں دے اوتے روزانہ سور چڑھ دے نے جنہاں گشتیاں دے اوتھے بہ کے انہاں نو پاک آکھی جا رہا ہے کتی دیا بچیا تے مصطفیٰ دے گھرانے نو بھونکن دیا قسم و ذات دی کر کے کہنا الف تو لے کے والناس تک الف تو لے کے یہ تک الحم تو لے کے والناس تک پورا قرآن محمد کریم دے گھرانے دی پاکیزگی دی گواہی ہے اے مسلمانوں حکم احکام اسلام سے جے میں مرداں واسطے اوے عورتاں ہیں بولو تے صحیح جے میں مرداں واسطے موضوع ہمیں پہلوں کنی تھاں تے لا چکے ہیں لیکن موضوع وچ اگر تبدیلی نہ آوے پھر بیان دا فائدہ کی حکم احکام مرداں واسطے بھی ہیں عورتاں واسطے بھی بیبیاں واسطے بھی ہیں سیدہ خدیجہ کبریٰ جنوں منن دا دعویٰ اے رکھ دینے وہ تے نماز فرض ہون تو پہلوں دنیا تو چلیاں گئیاں رہی حضور دی بیٹی پاکی کوئی سمجھ دینے سیدہ خاتون جنت انہاں کولے نہیں روایتاں نہیں چند روایتاں ہن سوال اے وے کہ جیڑا قرآن حکم احکام عورتاں دے دسدا ہے پیا حضور دیاں کیڑیاں عورتاں سن جنہاں نے اے حکم احکام اگاں دسے عورتاں سیدہ خدیجہ پہلو چلیاں گئیاں سیدہ خاتون کو روایتاں نہیں کوئی نہیں ہونے حکم احکام اسلام دے اینے جو بیبیاں دے پھیلے پے نے او کنا پیش کیتے ہیں کتی دیا پترا منافقہ پیش کیتے ہیں حکم احکام اسلام دینے جے اسلام سچا ہے تے اینو اگاں ٹورن والے بھی سچے اگاں دسن والے بھی سچے نے معلوم ہویا قرآن دی سچائی تا مننے گا جے مصطفیٰ دے گھر دی سچائی مننے گا توجہ نہیں فرمائی ادھر ویک سجنا اس دلیل نو ایتھے چھڈ دے موضوع دا عنوان دیتا ہے جے میں کملی والا یقینی جنتی اے میں حضور دا گھرانہ یقینی جنتی ویخ ازواجہ قرآن دے لفظ میں نبی دیاں گھر والی مومنہ دیاں ماواں نے
یہ دا مطلب کی ہے انہاں مومناں نو جمعیا تے نہیں پھر ماواں کیوں آکھیا گیا؟ تفسیر اس گل دے اوتے متفق نے، روایتاں متفق نے، کئیاں نے گلاں کیتیاں پاک رسول دے جان تو بعد اساں نبی دی فلانی گھر والی پاک نال بیاہ کرانگے۔ اللہ نے قرآن اتاریا، یعنی نبی دی گھر والیاں دے نال نکاح نو جائز سمجھنا کئیاں ذہناں وچ خیال اٹھیا، اللہ نے قرآن وچ انہاں دا رد کیتا، پوری دنیا دے مسلماناں نو ایک ہدایت ارشاد حکم سنایا، نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں نے کیا مطلب حرمت نکاح میں جی میں سکی ماں نال نکاح نہیں ہو سکتا، ہمیشہ واسطے ایویں نبی دیاں گھر والیاں نال نکاح نہیں ہو۔ ہاں سمجھ آ رہی نہیں کوئی؟ اللہ نے کیوں فرمایا نبی دیاں گھر والیاں مومناں دیاں ماواں نے، وہ جویں ماواں نال نکاح دا نہیں سوچ سکدے ایویں نبی دیاں گھر والیاں نال نکاح نہ سوچیا، بلکہ سن یہ تے ہے نا استدلال واضح نص الفاظ قرآن دے، وما كان لكم أن تؤذوا رسول الله ولا أن تنكحوا أزواجه من بعده أبدا إن ذلكم كان عند الله عظيما۔ اللہ فرماندہ ایمان والو تمہیں یہ ہرگز اجازت نہیں، تمہیں یہ ہرگز حق نہیں پہنچتا اللہ کے رسول کو تکلیف دو، ان تؤذوا رسول اللہ کے رسول کو ایذا پہنچاؤ، تکلیف پہنچاؤ، یہ تمہیں حق ہرگز نہیں۔ وَلَا أَن تَنْكِحُوا أَزْوَاجَهُ مِن بَعْدِهِ أَبَدًا، اور یہ بھی تمہیں حق اجازت نہیں پہنچتی کیا کہ نبی کے بعد ان کی گھر والیوں سے نکاح کرو۔ بولو مرو اونچی آواز نال بولو۔ اوتھے فرمایا سی نبی دیاں گھر والیاں ماواں نے، اوتھوں مولانا اوتھوں اشارہ ملدا ہے نبی دیاں گھر والیاں نال نکاح ہمیشہ واسطے حرام، جویں ماواں نال حرام، لیکن ایتھے اللہ پاک نے اشارے دی بجائے واضح موٹے لفظاں چ ہی فرما دتا۔ اونچی بولو اونچی بولو اونچی بولو۔ فرمایا دو مومناں دا حق نہیں پہنچدا دو کام کرن، اوئے کیڑے کیڑے؟ ایک نبی نو دکھ دینا، کوئی تکلیف دینا، یہ مومناں دا حق نہیں، گستاخی کرنا،
دوسرا نبی دیاں گھر والیاں نال نکاح کرنا، یہ دو حق مومناں نوں نہیں پہنچدے۔ اللہ فرماندا ہے وَكَانَ عِندَ اللَّهِ عَظِيمًا، اے نبی نو دکھ دینا یہ بھی اللہ دی بارگاہ وچ بہت وڈی گل جے، اینو معمولی نہ سمجھیا نہیں۔ تے نبی دیاں گھر والیاں نال نکاح کرنا یہ بھی اللہ دی بارگاہ وچ بڑا وڈا کام جے، اینو معمولی نہ سمجھیا جے۔ ہن سمجھ دے یہ تو قرآن چاہ گیا صاف کہ ماں تا آکھیا گیا نکاح حرام ہے۔ بولو تو صحیح، جیویں سکیاں ماواں نال نکاح حرام، پاک ربی دی گھر والیاں نال نکاح، جڑے قرآن نو مندے نے دلہ جاری تے مندے نہیں، او دے نال دے حرام دے پتہ نہیں کیڑے ملعون نے جڑے قرآن نو تھڈو ہی غلط کہندے نے۔ انہاں دے سور دے بچیاں نال کیڑی گل ہے؟ ساڈی انہاں نال جڑا قرآن نو مندا، کیونکہ مسلمان وہی ہے جڑا قرآن نو منے، جڑا قرآن نو منے مسلمان ہی نہیں، جے مسلمان ہی نہیں تے اودے نال پھر اسلام تے گل کیڑی کر؟ جن نے قرآن نو منیا اونوں نبی دیاں گھر والیاں نو اپنی ماں آکھنا یہ بھی ضروری، کیونکہ اللہ نے فرمایا مومناں دیاں ماواں نے جیو ماں نہیں مندا تے خود مومن نہیں رہنا۔ او بولو تے صحیح، جے ماں نہیں مندا تے مومن نہیں رہنا، تے جے ماں من لے قرآن دے مطابق۔ ہن اگلا سوال اٹھے گا او ماں کیوں مننی کھڑا ہے، جمیا تے نہیں تینوں؟ اللہ نے کیوں فرما دیتا ہے کہ ماما نے؟ ہن ایتھے او جواب نہیں دے سکے گا، صرف وہ نہیں دینا ہے جڑا مومن بندہ ہے۔ میں توانوں اللہ اکبر مصطفیٰ کریم دے صحابی پاک، یعنی یہ گل ثابت کرنا واسطے حوالہ پہ دینا کی گل ثابت کرنا واسطے اللہ نے فرما دیتا مومن نے مان لیا، نہیں مندا تے مومن نہیں کی او ماما نے۔ بولو تے صحیح، ماما دا مطلب کی ہے؟ نکاح ہمیشہ واسطے حرام ہے۔ بولو بولو بولو، نکاح ہمیشہ واسطے۔ ہن سوال اٹھے گا نکاح کیوں ہم حرام ہے؟ وہ بولتے صحیح عمریں پاویں کوئی زمانے دا ولی ہے، قطب ہے، جو مرضی ہے، جڈی بڑی شان دا صحابی ہے، اہل بیت وچوں کوئی ہے، نکاح او دی گھر والی نال حلال ہے، او دے جان تو بعد، او دی طلاق تو بعد۔ مصطفیٰ کریم دے گھر والیاں نال نکاح کیوں جائز نہیں؟ بولو تے صحیح ذرا، آ گیا سوال سمجھ؟ نکاح حرام ہے جی، وہ کیوں حرام ہے بھائی؟ یہ ماما نے مان لیا، وہ بھائی کس مطلب ہے ماما نکاح حرام ہے؟ جی میں سکی مان لیا بھائی، وہ بھائی نکاح حرام کیوں ہے؟ نکاح حرام کیوں ہے؟ ہوں صرف اے مروڑی پٹن والی ہے، کراں وضاحت ذرا اونچی بولو۔ پہلے اجمال خلاصہ پہلوں دس دینا، روایت بعد پیش کراں گا۔ ماں اس واسطے فرمایا نکاح حرام، اس واسطے فرمایا کبھی کوئی مومن نکاح نہیں کر سکتا نبی دی گھر والی کسے دے نال، کیوں نہیں کر سکتا؟ توجہ، عورت جنت اس میاں تے مرد دے نال رہے گی جے دے نال
عورت دے دنیا تو جان تو پہلا آخری نکاح ہویا جد نال آخری نکاح ہونا ہے جنت او دے نال رون گیا عورتاں جنت اس مرد نال رون گیا لیکن ہن سن لے کیونکہ ہر مرد دا یقینی جنتی ہونا معلوم نہیں نبی دیاں گھر والیاں کسے ہور دے نال نکاح وچ ہوندیاں تو پھر یقین نہیں سی ہونا جنتی ہیں کہ نہیں اللہ نے فرما دیتا انہاں دا نکاح کسے نال نہیں ہو سکتا یہ صرف محمد کے ہی کھانے میں رہے توجہ نہیں فرمائی اللہ نو ایک گوارا ہی نہیں ہویا میرے نبی دیاں گھر والیاں جنہ اسلام واسطے پاک محمد دے گھرانے دے اندر تکلیفاں ویکھیاں اے کسے ہور مرد دے ناوے لگ کے جنت جانا انہاں دا مشکوک روے پتہ نہیں جاندیاں نے کہ نہیں اللہ پاک نو گوارا نہیں ہویا انہیں ہر مومن نو یقین دی خبر دین واسطے یقین قائم کرن واسطے دس دیتا اساں اس واسطے حرام پہ کرنے ہیں تاکہ جے محمد کریم دا جنتی ہونا یقینی ہے سمجھ لیا جے کسے ہور دے پاسے جان نہیں دیتا انہاں دا محمد دے پاسے وچ رہنا بھی عورت ہوے گی آخری مرد دے نامے اللہ نے فرمایا اساں آخری مرد محمد کریم دے گھر والیاں دا سوائے محمد دے کسے نو گوارا نہیں کر سکتے ہائے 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 اوے بول وے مرے کیوں تاکہ جویں محمد دا جنتی ہونا یقینی ہے ایویں پتہ لگ جائے دنیا نو میرے محمد کے گھرانے دا بھی جنتی ہونا یقینی ہے کیونکہ دنیا تو گئن تے محمد جس حال چھڈ گئن اس حال کملی والے دی بارگاہ دے اندر پہنچے توجہ ہے اب بولو تو صحیح میں جیڑی روایت دا مطلب پہلو سمجھا دیتا ہے پنجابی وہ دی عربی پڑھن لگا السنن الکبری امام بیہقی دی حدیث دی کتاب النکاح پاک محمد کریم دے ایک صحابی نے جنہاں دا نام حضرت حذیفہ بن یمان حضرت حذیفہ صاحب السلو رسول انہاں دا لقب محمد کریم دا محرم راز کملی والے نے انہاں نال راز دیاں گلاں آن والے وقتاں دیاں گلاں خفیہ کیتیاں سن سارے صحابہ
مصطفیٰ دا محرم راز مشہور حضرت حذیفہ بن یمان آپ اپنی گھر والی نو فرماؤندے نے او بختاں والی اگر میرے نال جنت رہنا چاہنی ہے پھر میرے بعد کسی اور نال شادی نہ کری اچھی بول ستیا اچھی بول اپنی گھر والی زوجہ محترمہ نو فرماندے ہیں او میری بی بی اگر قیامت والے دن میرے نال جنت رہنا چاہنی ہے میرے بعد کسی اور نال شادی نہ کری کیونکہ عورت آخری مرد دے حق وچ جنت وچ ہوے گی اور کسی نال نہ کری اگوں دلیل دتی نبی دے صحابی نے فرمایا تو ویکھدی نہیں اللہ نے نبی دیاں گھر والیاں نو کسی اور نال نکاح دی اجازت نہیں دتی تاکہ محمد کریم نال جنت وچ رہے او بول دے صحیح عمرے حدیث تے لفظ سنو ان حذیفہ رضی اللہ تعالی عنہ انه قال لامرأته ان شئت ان تكون زوجتي في الجنة فلا تزوجي بعدي فإن المرأة في الجنة لآخر أزواجها في الدنيا فلذلك حرم الله على أزواج النبي صلى الله عليه وسلم أن ينكحن بعده لأنهن أزواجه في الجنة. بولو سچی دسیا جی یہ مسئلے کدی سنے جی بولو تو صحیح مرو دھورونا نام مرادنا تے جڑے ممبر دے بہ کے سچ لبدے نہیں تے جھوٹ تے ایویں ہوائی گلاں چھڈی جاندے وانی دا پترا قرآن وچ سچ اتنا پیا زندگی بیان کردا رہو اے مکن نہیں لگا قسم ذات دی کر کے کہی حضرت حذیفہ نے اپنی گھر والی نو کی فرمایا میرے بعد جنت جانا چاہنی ہے میرے نال بعد شادی کسی نال نہ کری بندہ بڈھی جڑی ہے وہ آخری خامن دے حق وچ ہونی ہے او دے نال ہونی ہے ویکھدی نہیں ہے اللہ نے نبی دیاں گھر والیاں نے فرمایا کسی نال نکاح نہ کریا اب بولے بی بی پاک اپنی گھر والی نو دلیل پہ دے نے ویکھدی نہیں اللہ نے اپنے نبی دیاں گھر والیاں نو فرمایا حرام ہے تواڈے تے کسی ہور نال نکاح کیوں تاکہ جنت وچ حضور نال رہن او بولو تے صحیح ایک روایت دوسری سناواں اس تو ہی وڈی صحیح بخاری شریف تے زبان کیڑے بندے دی ہے مولا علی دے سجے ہاتھ دی اونچی بول کے کہہ رہے ہیں مولا علی دے سجے ہاتھ سجا بازو حضرت سیدنا عمار بن یاسر بولو سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ جمل آخر اونٹنی نو اما پاک سیدہ صدیقہ اونٹنی پاک دے سوار بسرے دے نال جمل ہوئی سی اما پاک گورے ہوتے حضرت سیدنا طلحہ تے سیدنا زبیر پاک
ہورالے پاسے آ چکیاں سن حضرت سیدنا عمار بن یاسر بصرے دے لوکاں نوں جڑے مولا علی دی حکومت دے منتے سن انہاں نوں کٹھا کر کے خطبہ دیتا تقریر کیتی حضرت عمار بن یاسر نے بخاری میں سنا رہا کرا مکمل روایت حضرت عمار بن یاسر ہے مولا علی دے دھڑے دے سن فرماندے نے او علی دے دھڑے دے لوگو عائشہ پاک آئیاں نے خبردار اے محمد پاک دے گھر والے نے دنیا وچ تے گھر والے نے جنت بولو انی دا پترا کسے بہن یا کدلے یاری نوں کی پوچھا جتھے مولا علی دا جگر پہ بول دے عمار بن یاسر جیسا پاک پہ بول دے جنہوں صدق دی نشانی سمجھا جاندہ سی حق دی نشانی عمار بن یاسر نو سمجھا جاندہ سی عمار بن یاسر فرما دے نے وہ علی پاک دے دھڑے والے ہو سن لو عائشہ پاک جے میں پاک محمد دنیا میں گھر والی نے ایویں آخرت وچ بھی گھر والی نے پر ہن توجہ ہن او ادھروں آئیاں کھڑیاں علی پاک ادھر نے تے اس وقت حکومت مولا علی دی تے انہاں دا انہاں دے مخالف آمنا جیڑا بھی حاکم ہوندا ہے او دے مقابلے چ آمنا نہیں چاہیدا تے اے پھر او نہ آوندیاں لیکن ہن ادھروں جنتی بھی یقینی نے ادھروں آئیاں بھی علی دے مقابلے چ کھڑیاں نے عادل حکمران دے مقابلے چ آئیاں کھڑیاں عادل حاکم دے مقابلے چ آئیاں کھڑیاں ادھروں جنتی بھی یقینی نے وہ رب کی چاہندا تواڈے تو او دس دے پین میں نہیں دس رہا کہ خدا کی چاہندا ہن فرمایا انہاں دے جنتی ہونے شک کوئی نہیں حضور دے نال ہن رب ازمانا چاہندا ہے ایک پاسے رسول دا رشتہ ہے او گھر والی والا نسبت رسولی ہے دوسرے پاسے رسول دا فرمان ہے حکومت عدل دی مولا علی دی ہن ایک پاسے رسول دا فرمان ہے ایک پاسے رسول دا رشتہ رب آزمانا چاہتا ہے بی بی دے جنتی ہونے شک نہ سمجھا جے عمار بن یاسر فرما رہے ہیں حضور پاک دی گھر والی ہونے شک نہ کریا جے لیکن خدا لے آندہ کیوں ہے آزمانا چاہتا ہے رسول دی نسبت ویکھ دے جے یا رسول دی شریعت ویکھ دے جے نسبت دا لحاظ کر دے جے یا فرمان دا لحاظ کر دے جے لہذا ہون نسبت بھی یقینی منیا جے لیکن انہوں فرمان دے اتے چڑھاونا بھی نہیں اے بول ویلی دا پترا اچھی بول نسبت رسول حضور دی زوجہ موت جنتی ہونا یقینی
مولا علی دے مقابلے چاؤن نال انہاں دے جنتی یقینی ہون دے اندر ذرا فرق نہیں آ سکدا. عمار بن یاسر فرما رہے ہیں اوے اللہ دے بندے ہو بول وے نا مرادو کیڑے کیڑے بہن یکاں نشائیاں تو دین لین لگ بندے جے او کی بھنگائی چرسائی گانڈو والا کی کام ہے دین دینا. معبون فرنگ معبون دا معنی ہوندا گانڈو عربی اج معبون کہندے نے گانڈو نو. ہاں جی وہ دلہ یاری امریکہ میں بیٹھا ہے وہ دھی دے چوڈا اپنی ماں بہن روزانہ استعمال کردے نے کتی کھوتی کوئی جانور نہیں چھڑ دے. یہو جا مولوی کولا نظر آ جاوے تو وہ آندے نے فرض ہو گیا. میں شرطیہ کہہ رہا جنوں اسا گانڈو آکھیے نہ نکلے میرا نک وڈ دینا. عمار بن یاسر فرما رہے وہ کتی دیا پترا میں پوچھنا انہاں نو علی دے مقابلے وچ اما پاک نظر نہیں آ رہی ہیں تے کیوں فرما رہے ہیں یہ دنیا وچ بھی حضور دی زوجہ تے جنت وچ بھی حضور دی زوجہ شک نہ کریا جے لیکن مالک ازماونا چاہندا رسول دی نسبت ویکھ دے جے یا رسول دے فرمان نو ویکھ دے جے. بول دے صحیح حضور دا فرمان کی ہے بھئی عادل بادشاہ ہوئے تے اودے مقابلے چ نہ ہو تے رسول دا فرمان ویکھنا جے ہن ایتھے بات سے بات نکلتی ہے موضوع نہیں. موضوع تو وہی ہے جڑا چھیڑ کے بیٹھا لیکن بات سے بات نکلتی ہے تے این جویں کہندے نے لویا گرم ہے تے سٹ کم کرے گی. عمار بن یاسر کی فرما رہے ہیں ادھر اللہ آزمانا چاہتا ہے ادھر نسبت رسول ہے ادھر فرمان رسول ہے تے اللہ دیکھنا چاہتا ہے کیدا خیال رکھ دے ہو. وہ بولو تے صحیح نسبت وڈی سمجھ دے جے یا فرمان وڈا سمجھ دے جے. توجہ اہل سنت نے فرمان بڑا سمجھیا ہے. انہاں آکھیا انہاں پاکاں کول اجتہادی خطا سی درست اور ثواب وہ مولا علی تو سن مولا علی دے کون سی درست اور ثواب سواد نال ثواب نہیں ثواب ادھر بھی ہے مرے بولو ثواب سے نال وہ ہوندا ہے نیکی دی جزا. چنگا کام کرو تے جڑا بدلہ ملدا ہے نا اونوں کہندے نے ثواب. ثواب دوویں منے سی کیوں جو کملی والے نے فرمایا مجتہد اجتہاد کرے درست کرے تے دگنا ثواب اگر غلطی کر جاوے تے ہکورا ثواب. تو ید علی والے دھڑے وچ دوہرا ثواب سیدہ دے دھڑے وچ ہکورا ثواب. ثواب ادھر بھی ہے ثواب ادھر بھی ہے لیکن سواد نال ثواب. سواد نال ثواب وہ علی والے پاسے یہ ساڈا مذہب ثواب سواد نال درست یعنی دگنا ثواب جے تے لبنا ہے وہ کیڑے پاسے مولا علی والے پاسے. ادھر خطا اجتہادی ثواب سے آلہ ادھر بھی ہے ادھر بھی ہے ادھر دگنا ہے ادھر ہکور ہے لیکن سواد ثواب والا ادھر ہے ادھر کوئی نہیں. وہ یار بولتے صحیح عمر رہے تینوں اپنا مذہب تے سمجھ آ جائے. ہن میں گرم لوہے دے سٹ کڑی مارنی سی. اوئے حضرت عمار بن یاسر نے بتا دیا ایک طرف نسبت رسول ہو ایک طرف فرمان رسول ہو
اب نسبت اگر اس کے مقابلے میں آئی ہوئی ہے تو نسبت کو چھوڑنا، فرمان کو نہیں چھوڑنا. یہ گل آگے سمجھ. ہن سٹ سن کہندے نے چشتی سجدہ دا گستاخ بیانی دا پترا، ایک پاسے نسبت رسول ہوے، ایک پاسے دین رسول ہوے. عمار بن یاسر اہل سنت ہوئی کہندے نسبت چھڈ دئی مگر فرمان دین. اللہ جنت الفردوس دیاں پیگاں حضرت صاحب نصیب فرماوے. تہاڈے سامنے میرے جیسے کھوتے نو کی سمجھا کے چلے گئے. وہ یہ گلاں سنیاں جی کتے؟ اللہ اکبر. مسکین چشتی دا بیان ہوے محفل پھر بھی شیطان ہو. ہائے ہائے ایک گجراتی ہے کنجر دا پتر، وہ دلے یاری دا پتہ نہیں کی انہوں کہنے نے اگوں وہ یہ سنا جڑا اگا وہ کہندا چشتی فلان جواب نہیں دیتا فلان. وہ میں کہ کتے دا پترا خوش پہ ہونا ہے. اللہ نے مومناں دی ماں آکھیا انہاں نو تے او کتے دا پتر ماما نہیں مندا تے جدوں نہیں مندا او تے مومن نہ رہیا تے جدوں مومن نہ رہیا تے تو بھی تے اونوں منن والا کافر بن گیا. مومن نہ رہیا تے کتی رہیا بچا او تینوں کافر بنا کے بیٹھا. تو خوش ہو رہیا گلا یاری پڑی او ہو کیا بے مثال گل کر کے بیٹھے کیڑی تینوں کافر کر کے بیٹھا. اوے حرام دیو تسی جمے جے کہ اگے جے او بے غیرت دیا بچیا کی پھکا بچیا تیرا تو جے دے نال نکاح کر کے بیٹھا کتی دیا پترا تیرا زنا ہے نکاح نہیں. تو مومن رہا ہی نہیں کیونکہ مومن ہووے تے نبی دیاں گھر والیاں نو ماں مننا پینا ہے. ایڈ سوار دا بچہ سکول دا نتیجہ تھیدا چوڑا اور کی. پھر تو کہندا کہ وہ تو گالاں ہی ہو جے کڈدا گھر وچ بیٹھ کے سن نہیں سکدا. میں کہ کتی دیا پترا رسول دے گھر والیاں نو رسول دے صحابہ نو پاکاں نو وہ گالاں کڈن تے کافر نہیں سن سکدا. تو گھر سن رہا ہے باقی تیری گشتی نہیں کر سکدے. کتے دیا پترا سنا میریاں گالاں ہو سکتا ہے تیریاں گشتیاں لتر پھڑ لین آکھن کتی دیا پترا سانو خراب کیتا ہی مولوی صحیح کہندا ہی. سمجھ نہیں لگی نہیں. قسم و ذات دی کر کے کہنا جو دے قبضہ قدرت میری جان ہے میں او دی حضور دے ازواج دے بارے صحاب دے بارے او گالاں سنیاں نے دی ماں نو سور لین سنیاں نہیں جاندیاں. سنیاں میں بیان نہیں کر سکدا.
میں جمعے چاکھیا اگر وہ کتی دا بچہ میرے سامنے ہوندا میں قتل کر دیندا. میں کسی نوں نہیں سی کہنا, میں آپ ہی قتل کر دیندا. کی کریے بندہ کیڑے جہان وچ بیٹھا. توجہ ہے, توجہ اللہ فرماتا ہے ہمیشہ واسطے دلیل بدلن لگا. اللہ فرماتا ہے ہمیشہ واسطے نکاح نہ کریا جے ہوندیاں دشمن تے دشمناں نوں تے ذلیل کر کے بندہ چنگا رہندا. اللہ تے فرماتا ہے انہاں نال ہر بندہ نکاح کرے جتھے مرضی ذلیل ہون. ساڈے نبی نال انہاں منافقت کیتی, اساں وی انہاں نال ایویں ہی کرنا. کتی دیا پترا رب ڈردا سی انہاں تو حرام دیا. نکاح جو روک دیتا سو ہر پاسے کیوں ایڈے وڈے گھرانے عزت پا کے یہ نال دا کوئی گھر ہو سکتا ہی نہیں. ہن جے ہو سکتا تو صرف جنت. اے بولتے صحیح اس گھرانے دے نال دا گھر محمد کریم دا وہ صرف جنت ہے. لہذا یہ اوتھے ہی سجدیاں نے. اے قرآن کہہ رہے ہیں. کون کہہ رہے ہیں؟ اب بولے نہیں دیا. قرآن تو باہر جا رہے ہیں. مولا علی ساڈے نزدیک مولا علی, حسن حسین پاک, سیدہ خاتون پاک پکے یقینی جنتی نے. گل سمجھا جی. لیکن گاں جو نسل ہے وہ یقینی جنتی نہیں. ہون جیڑے آخدے نے سارے جنتی نے وہ آیت پڑھ دے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. حالانکہ یہ آیت اتری ہے, یہ آیت اتری ہے حضور دیاں گھر والیاں پاکاں دے بارے. پچھوں سارا ذکر انہاں دا چلدا ہے. بولو تو صحیح نا. سارا ذکر انہاں دا چل رہا ہے. ہون توجہ اللہ تے رسول دا مقصد یہ سی کہ اس آیت مولا علی حسن حسین سیدہ خاتون یہ بھی وچ ہون, اس آیت شامل ہون. لیکن انہاں دا شامل ہونا ہے سی مخفی, کیونکہ پچھوں تذکرہ سارا بیبیاں پاکاں انہاں دا ذکر نہیں. انہاں دا وچ آنا یہ اجنبی تے اوپری گل سی, یہ ول ذہن جانا مشکل سی. ہن مصطفیٰ کریم نے اللہ پاک دے ارادہ پاک نو تے او دے مطلب نو ظاہر کرن واسطے چادر شریف دے وچ انہاں نو بلا لیا تاکہ دنیا نو پتہ چل جائے اللہ نے کلام اتار کے میرے گھر والیاں نو بچ رکھے, میں چادر اتار کے انہاں نو بھی بچ پیا رکھنا. او خدا دا بیان ہے, مصطفیٰ دا بیان ہے.
ادھر کوئی اگر کہے لِيُذْهِبَ عَنْكُمْ کم ضمیر ہے، یہ ہے جمع مذکر حاضر کی، مذکر کی شما فارسی میں مذکر مؤنث دونوں کے لیے، لیکن کم جمع مذکر کے لیے الگ، کننا الگ۔ اگر کوئی کہے انما یرید اللہ لیذھب عنکم، کم مارا ہے تو وہ تو پیچھے تو ذکر بیویوں کا ہے، وہ تو مؤنث ہے، تو کم بتا رہا ہے وہ نہیں ہے اس میں، تو اس کو جواب ہمارے اماموں نے دیا ہے، انہوں نے کہا بے وقوف، یہاں جواب یہ ہے کہ لفظ آ رہا ہے اہل البیت، اور اہل البیت کا معنی ہے گھر والے، اور یہ لفظ مذکر استعمال ہوتا ہے۔ اوے گھر والیاں دا سنا، اوے کی حال ہے تیرے گھر دیاں دا، مراد مذکر ہیں، مراد مؤنث ہیں، لفظ مذکر بولتے ہیں، گھر والیاں دا کی حال ہے۔ سچی دسیا جے جس لے کو پوچھے گھر دیاں دا حال سنا، تے ذہن کدھر جاندا ہے؟ او بولتے مر کدھر جاندا ہے؟ ہن سمجھ لگی؟ لیذھب عنکم الرجس اہل البیت، گھر والے، اس کی وجہ لفظ اہل البیت کی وجہ سے یہاں کم مذکر آ رہا ہے۔ اوے چشتی، تمہارے اماموں نے یہ بات لکھ دی، کیا ان کے پاس کوئی دلیل ہے؟ محاورہ تو ابھی دلیل پیش کر دیا، محاورے میں تو آپ کو سمجھا دیا، قرآن سے سمجھاتا ہوں۔ اے بولا مرے ستیا بول، حضرت سیدنا ابراہیم خلیل اللہ گھر میں صرف گھر والی کلی، حالے بھی پتر ہے نہیں، جبریل امین اور فرشتے اندر صرف ایک بی بی ہے، آن کے فرشتہ کیسے رحمت اللہ علیکم، اہل البیت، او گھر والے او تواڈے تے رحمت ہوئے، جیڑا کم لفظ اوتھے آئے، انما یرید اللہ لیذھب عنکم الرجس، جیڑا کم اوتھے بیبیاں واسطے آئے، ایتھا کلی بی بی واسطے وہی آیا کھڑا۔ یہ دس سکتے ہو، حافظ بیٹھے ہو، دس سکتے ہو کتھے آ رحمت اللہ علیکم اہل البیت، قرآن پاک یہ پڑھا ہے صاحب، دس سکتے ہو وہی فرشتہ آیا حضرت ابراہیم علیہ السلام کو، میں آیت انہوں نے سامنے سمجھا دیں، منجی ٹھوکن دے قابل ہو جا، انہاں دی ایسی دی تیسی اہل سنت دے کے کو کھلوے، جنہ دے اگوں بیٹھے نے وہ سننی نہیں، ہاں بے شک سبحان اللہ۔
پہلو بھی کسی دو جگہ تے لگا لیکن جنہیں وہ دو سنے نے نا انہیں آخنا نہیں یار یہ بہت فرق ہے کیوں ساڈا موضوع کسی کتاب تو جوڑیا نہیں ہوندا مالک دا دتا ہے ائی وگ پے دے ادھر دریا ائی وگ پے دے ادھر دریا انشاءاللہ انشاءاللہ ہائے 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 قالوا وہ مکم آیت پڑھنے لگا 73 آیت ہے سورۃ ہود 73 آیت ہے بولو بولو اونچی بولو مرو قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت انہ حمید مجید فرشتے آن کے آخیا بی بی پاک نو اتعجبین من امر اللہ انہاں جدو خبر دتی بڑھے پے وچ پتر دی بی بی حیران ہو گئے متھے دے ہاتھ ماریا میری اس عمر وچ کی ہونا ہے فرشتے آخیا تعجبین حیران ہو رہی ہے اللہ دے حکم تو اللہ دے حکم تو حیران ہو رہی ہے کی گل ہے رحمت اللہ اتعجبین واحد مؤنث حاضر ایک بی بی سی فرشتے کہندے او بی بی اللہ دے حکم تو حیران ہو رہی ہے اللہ دا امر آیا پتر دین دا رحمت اللہ ہے اللہ دی رحمت ہوے و برکاتہ او دیاں برکتاں ہون علیکم اہل البیت تواڈے تے اہل بیت بی بی ایک بیٹھی ہے بی بی تو فرشتہ کہندا ہے رحمت اللہ و برکاتہ علیکم جیڑا قوم اتھے آیا وہی قوم ایتھے آیا بی بی ایک بیٹھی ہے نشائیاں دے ٹولے نو آخ تو آنو صرف دوری ڈنڈا سمجھ آ سکتا ہے اللہ دا قرآن کے میں سمجھ آوے دین کے میں سمجھ آوے ضرور پنگے لینے جی اور سمجھ لگی لیکن بتا دیا قرآن کا ظاہر نبی کی گھر والیوں کو اس آیت میں رکھ رہا ہے مصطفیٰ نے اس مخفی بات وہ جو دوسروں کو رکھنا تھا وہ مخفی تو اس کی خفا کو دور کرنے کے لیے حضور نے چادر پھیلا دی لیکن سمجھ انہوں نے حضور نے داخل فرمایا خبر واحد ہے وہ یقین کا فائدہ نہیں ہوگا جو قرآن سے ہو رہا ہے قرآن حضور کی گھر والیوں کو قرآن حضور کی گھر والیوں کو جس یقین کے ساتھ جنتی فرما رہا ہے اس یقین کے ساتھ ان کا داخل ہونا ثابت نہیں ہوتا. عجیب بات ہے جن کا یقین کے ساتھ حضور کے ساتھ رہنا ثابت ہو رہا ہے اوتھے بک بک تے جتھے یقین نال ثابت نہیں ہوتا خبر واحد انہاں دے مذہب دے مطابق دی گل کر رہے ہیں ورنہ میں تے کہہ گیا ساڈے مذہب دے مطابق یقین نال انہاں پاک انہاں چار پاکاں وچ ہوں جنت
عجیب گل ہے کہ جنہاں دا یقین نال ثابت ہوئے اوتھے بک بک، جنہاں دا گمان نال ثابت ہوئے اوتھے ساری دیہڑی پاک نے تے جنتی نے تے فلان نے کتے دے آ پترا تیرے پیو دی شریعت وہ بولو تحقیقی جواب سارا ہو گیا. ایک الزامی جواب آخر میں دیتا ہوں. وہ جی وہ تو منافق تھی، کیوں آخر شادی کی تھی؟ کتی دا پتر کہتا شادیاں اس واسطے کیتیاں سن حضور دی سی ہر پاسے دشمنی، رشتے لے تاکہ دشمنی کٹ ہو جائے. میں کہا ٹھیک ہو گیا. میں کہا چل تیری مان لے کی، لیکن اگلی گل بھی سن کہ سیدہ خدیجہ پاک نو تسی آکھدے جے او بالکل پکیاں کامل پاک سن تے دلے دا پترا جڑا اعتراض ادھر ہونا ہے وہی ادھر ہونا ہے. جیڑا مقصد تو دس رہے ہیں دشمنی کٹاؤن واسطے حضور نے شادیاں کیتیاں تے اے بھی تے مکے دی سردارن بی بی سی، ہر پاسے ہر خاندان قبیلے چ انہاں دا رشتہ سی، تو انہاں نال بھی اسے واسطے کیتا سی تاکہ دشمنی کٹ جائے. ہن جیڑا جواب حرام دیا ادھر تو دیں گا لے چھنکنے مجا بین دا چوڈا تینوں اینا نہیں پتا دی چودہ پاک محمد دے گھر، پاک محمد دے صحابہ، پاک محمد دی آل انہاں نو انج مننا پیندا ہے کہ ساریاں نو منو. جے ادھروں منہ پھیرو گے ادھروں پھر جانا ہے، ادھروں پھیرو گے ادھر پھر جانا ہے. رب نے جوڑیا ہی ہو جائے کہ ساریاں نو مننا پینا تے تاں ہی منیا جانا ورنہ نہیں. اب دیکھ لو بلکہ اتنے ایک اور اعتراض ہوندا ہے اور وہ سکولیاں کیتا ہے وہ کردے نے. وہ کہندے نے سیدہ خدیجہ نال 40 سال دی عمر شریف سی سیدہ خدیجہ پاک دی، حضور حالے نوجوان سن تے اے تے متعلق بیوہ سن تے بیوہ نال شادی رسول نے تاں کیتی ہے. اے زندیق تے سکولی اعتراض کردے نے تا پیسے دی لالچ پیچھے، کیونکہ بی بی دولت مند سی، محمد غریب سی، تاں کر کے بہن دا چوڈا ہن اے دا بھی جواب دے. سمجھ نہیں لگی معلوم ہویا ہے ساریاں ماواں نو سچیاں ماواں ساریاں نو مننا پوے گا. جب مننے گا تے کوئی رہے گی، جے نہیں مننے گا تے پھر کوئی بھی نہیں رہن لگی، پھر کافر مار کے تے جنت پہ جہنم جائے گا. لہذا قرآن دی گل منو. یہ حضور دیاں گھر والیاں نے، ایتھے بھی گھر والیاں نے تے ہن کسے کتے دے پتر دی گل سنے گا انی دا بچہ کافر ہو جائے گا جو ہن سنی دے. ایتھے کو گنجائش رہی ہے سننا، بولتے صحیح نا مت تو سمجھیں یہ سٹیج ڈرامہ ہے. یہ سٹیج ڈرامہ نہیں، سونے محمد کریم دے سچے دین دا سچا بیان ہو رہا ہے. اینو سٹیج ڈرامہ نہ سمجھی مولویاں والا. اللہ دے فضل نال ہر فرقے والے جے ساڈے ول منہ کر کے کہندے نے تو یار بول ہن تے جے آپ بولن تو بعد بولن دی گنجائش چھڈی ہوے نا تو کوئی فرقے والا مینوں داد نہ دے. آصف ہوراں دی اماں جی مرحومہ دے سال ثواب واسطے ہن میں آخری ایک گل سنانا. حضور دیاں ماواں، حضور دیاں گھر والیاں ساڈیاں ماواں، توجہ، حضور دیاں گھر والیاں ساڈیاں دو مانے ہیں.
ایک نکاح حرام ہے، دوسرا احترام واجب۔ جی میں اما دا احترام عزت واجب ہوندی ہے، ایویں محمد کریم دے گھرانے پاک دا احترام عزت ہن سمجھ لگی؟ سنو میں آخری گل نہ کراں تے موضوع ناقص رہ جانا۔ سیانے کہندے نے دیکھ دا مزہ کھروڑیے تے گل دا لطف آخر چھوڑ ذرا ویکھ میں کیڑی گل کروں گا۔ ذرا بولو چا اونچی آواز نال۔ اس کنجر دے پتر آکھیا ہے او جی تہاڈی کتاب سنن کبریٰ وچ لکھیا ہے سیدہ خدیجہ اما پاک سیدہ عائشہ صدیقہ پاک کولے بی بی آئی تے انہیں آکھیا یا امہ اے امی جان تو انہاں بی بی اما پاک کو فرمایا انا ام رجالکم لست بامک۔ توجہ انہیں اعتراض کیتا، انہیں آکھیا صدیقہ تہاڈی عائشہ دے کول عورت آئی، انہیں آکھیا امی جان، آپ نے فرمایا میں تہاڈی مرداں دی ماں ہاں تیری نہیں، تو پھر مومناں دی ماں کتھے رہی؟ عورتاں بھی تے مومن نے۔ جا گشتی جا پترا، سیانے کہندے نے جہان یہ ہوئی ہے بلبل نو چھڈو تے کدھر جاندی؟ بولو تے صحیح، تے کان تے گرجاں ہے صاحب، روایت وہی ہے۔ او کنجر کدھر گیا؟ آ ویکھی نور ال جاندا مابون فرنگ گل وچ کتے والا پٹھا پا کے بیٹھا حرام دیا تے اپنے آپ نو تو اہل بیت تک کہنا۔ خبردار انگریزی کتے مصطفیٰ کے اہل بیت کے کچھ نہیں لگتے، مومنوں کو بھی کچھ نہیں لگتے۔ تیری ٹائی پٹا دستا کتی دیا بچیا، تو انگریزاں دا ٹوٹیا کتا ہے۔ جدو کسی کتے دے گاٹے چ رسا ویکھو نا ٹوٹا، اگلے سمجھ جاندے نے کسی دے کلے تو ٹوٹیا ہے۔ گشتی دا پترا تینوں شرم نہیں؟ تو اہل بیت دا نام لینا، انگریزاں نے کتا بن کے توجہ نہیں۔ تیرا وجود سراپا تجلیے تیرا وجود سراپا تجلیے افرنگ کہ تو وہاں کے عمارت گروں کی ہے تعمیر۔ توجہ اور نور ال جان لگا، روایت وہی ہے جڑی انہیں پڑھی میں پڑھی۔ انہیں آخیا مومنہ دی ماں نہیں بنتی کیونکہ عورتاں دی ماں انہاں نہیں منیا۔ کتی دا پترا یہ تے کہہ رہی ہیں کہ میں تواڈے مرداں دی ماں ہاں، تینوں یہ نہیں سمجھ آئی؟ اوے حرام دیا، او مفعولہ عالم کے بیٹے، مینو پتا تو متے دی نسل ہونا ہے۔ پتا نہیں کنے بزرگ کٹھے ہوندے نے، ایویں کھچا نہیں وڈی دیاں۔ ہاں ایتھے ایک شیر دا کاغذ کسے دتا ہے، اونے آکھیا نبی دے گھر وچ جیڑی آوے نبی دے گھر وچ جیڑی آوے اوتے کرما والی ماں دا دامن پاک رکھے جیڑے ہوں
نبی دے گھر وچ او جیڑی آوے او تے کرما والی ماں دادا پاک رکھے دے جیڑے ہون حلالی تے مومن قدرہ ماما دی کر دے مومن قدرہ ماما دی کرتے اتے بھوکن دلہ یاری قدر پاکاں دا عالم جانل کی جانل فنکاری میں ممبر دے آکھیا سی میں آکھیا بھین جکا جے تینوں نیٹ تو نہ پجاواں مینوں چشتی نہ آکھی بھین چودا تو منہ بخان جوگا نہیں رہنا بھین جکا تو دوجے موڑ بھی سمجھ لینی تینوں کی پتا ساڈے نال دے پنگا لین کوئی آیا نہیں تے لمما پایا نہیں 40 سال دی ناچیز دی تاریخ ہے 40 سال 40 سال پجاندے نظر آئے ہیں بھجدے نظر نہیں آئے کوئی مائی دلال ثابت کرے توجہ بی بی پاک دی گل سمجھاؤن لگا آپ نے فرمایا میں تواڈے مرداں دی ماں او کنجری دیا پترا انہاں کی سمجھایا بی بی پاک وڈے علم والیاں سن ساڈے اماماں نے اتفاق کیتے شریعت حقیقت کا علم نبی دیاں ساریاں گھر والیاں وچوں سب تو زیادہ سیدہ عائشہ صدیقہ نوں صحابہ بھی انہاں کول مسئلے پوچھدے سن ہاں جی ایڈے بڑے پاک علم والے سن ہن انہاں پتہ روسن علم والے اللہ نے فرمایا نبی دیاں گھر والیاں تواڈیاں ماواں نے اگوں تانوں سمجھا گیا ماواں کیوں فرمایا ہے کہ جویں ماں نال نکاح حرام ہے ایویں انہاں نال بولو اے بول مار ایویں تے نکاح مرداں نال ہوندے نے عورتاں نال نہیں ہوندے او کتی دیا پترا تینوں اتنی سمجھ نہیں آئی بی بی اے ہوئی راز دسے میں تواڈے مرداں دی ماں ہاں کیا مطلب جیڑی وجہ نال مینوں ماں کہہ رہی ہے او تو نہیں او تواڈے مرد نے لہذا سمجھائی جانیاں حرام ہونے مرداں دی ماں احترام وچ تواڈی ماں کوئی کہے اس کے سامنے نہیں آتا کڑی ہویا تینوں سمجھ نہیں آندی کنجرا جیڑا میرے نبی دے گھر نو بکواساں کرے گا میں اودے سامنے بیٹھاں جے سامنے بیٹھاں گا پھر گل نہیں کرنی میں گریبان پھاڑ کے چھری پھیر دینی ہے بہن چوک اے دلہ تو ہوے گا بہن جکو جڑے سندے رہندے جو دے منہ وچوں ریا مسئلہ مناظرہ تے بہن چودا مناظرہ نہیں فون دے اوتے بھی تے گل ہونی میں گل کر رہا وہ میری گل دا توڑ پیش کرے توڑ آ گیا تے میں ہر گیا گل مک گئی سامنے توبہ توبہ توبہ
یہ ہو جاندے سامنے میں اپنے سندر دی کتا کتی بھی نہ رکھا. یہ تو بڑی دور دی گل ہے کہ اساں بہ جائیے ہو جا بہن جکاں دے سامنے. سمجھ نہیں لگی؟ اگر کوئی میری گالاں سن رہا ہے تو سمجھے اندر کی اگ لگی ہے. اے میں نہیں نکل دیاں اوے بولے نہیں. ہائے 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 ہائے. ٹر گئی رت گلاباں والی ٹر گئی رت گلاباں والی تے اگ پیا دھتورے ٹر گئی رت گلاباں والی تے اگ پیا دھتورے ڈاڈی چپ شریفاں کیتی اوے بھونگن پہ کتورے. ڈاڈی چپ شریفاں کیتی اوے بھونگن پہ کتورے. علم ہو غیرت نہ ہو، علم ہو غیرت نہ ہو وبال ہے. علم ہو غیرت ہو تو سمجھو کمال ہے. اللہ کے فضل سے اللہ پاک انہاں پاکاں دی خدمت عاجزانہ مسکینانہ قبول چل کرے. انہاں دے درد کتھیاں وچ قیامت والے دن سانو رکھ لوے. کریم رب تے بخشش فرماوے. آصف صاحب انہاں دی اماں جی انہاں دے دیگر رسا رشتہ داراں دی. صلی اللہ علی حبیب محمد مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل